سر، تہانوں ساریاں نوں پتہ، سانوں ویکھن والے میرے جیہڑے ناظرین آ، اکثر ای پنجابی آ۔ ساریاں نوں ایہناں دناں دے وچ نا، جدوں چھوٹی عید آ، ہن روزے الحمدللہ، اللہ دا شکر آ کہ رمضان المبارک اللہ پاک دا شکر صحیح گزریا۔ تے مہمان سی، مہمان چلا چلا وا، سانوں اک دو دن رہ گئے۔ تے ہن میں اج دی میری ویڈیو سپیشلی فطرانہ دین والے لوکاں واسطے آ کہ یار، فطرانہ لازمی دوو۔ اور فطرانہ دینا سمجھ لو اس طرح وا کہ جس طرح تسیں اپنا اک ایہہ کپڑا وا، ایہہ داغدار کپڑا ہویا، ایہنوں تسیں دھونا وا نا، اسے طرح تہاڈا مال، تہاڈی جان واسطے، تہاڈے واسطے جیہڑی کوئی صدقہ خیرات یا فطرانہ یا ایہہ جیہڑے عشر وغیرہ نا، ایہہ سانوں صاف کردی اے ساڈے گناہاں توں، سانوں یعنی کہ دنیا دیاں آفتاں توں، بلاواں توں، ایہناں چیزاں توں سانوں صاف رکھدی اے۔ تے میں اوہناں دوستاں واسطے خصوصی ویڈیو بنائی اے جیہڑے سوچدے آ کہ فطرانہ دئیے، نہ دئیے، نہ وی دواں گے تے کوئی گل نہیں۔ دوستو، جیہڑا دین والا نظام آ نا، ایہہ تسیں بڑھ چڑھ کے کم کریا کرو کہ پہلے میں دے دیواں۔ پہلے کچھ لوک تہاڈے منتظر آ کہ تسیں کدوں دوو، اوہ وی اپنے بچیاں دی کوئی جتیاں لیاؤن، کپڑے لیاؤن، اپنے بچیاں واسطے عید دی شاپنگ کرن، کوئی گھر واسطے سیویاں، چینی، گھیو وغیرہ دا، اوہ وی منتظر آ کہ اسیں اوہناں نوں عید والے دن ای دینا وا۔ اسیں تے 8-8 دن پہلے شاپنگ کر کے بہہ گئے آں، بازار نہ بند۔ اوہناں دا وی کوئی سوچو یار۔ فطرانہ دیوو، لازماً دیوو اور چھیتی توں چھیتی دیوو۔ اور سب توں پہلاں اپنے رشتے داراں دے وچ ویکھو، اپنے آنڈھیاں گوانڈھیاں چ ویکھو، اپنے بھین بھراواں چ ویکھو، اپنے پنڈ چ ویکھو، اس توں بعد تسیں باہر دیکھنا وا۔ تے دین دا میں تہانوں اک گل دسن لگا کہ حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ کسے وی تعارف دے محتاج نہیں گے اور بڑیاں شاناں پائیاں اوہناں نے۔ تہانوں میں دین والے دی گل دسن لگا کہ اک دفعہ میدان جنگ سی تے جنگ ہو رہی سی۔ اچھا، ہن جیہڑے بندے نال جنگ ہو رہی سی، اوہ وی بڑا جنگجو سی اگوں۔ آپ ہن بہادر سیگے، تہانوں پتہ وا کہ آپ دی مثال ای کوئی نہیں۔ آپ نے اینی کو جنگ کردیاں کردیاں اینی سپیڈ دے نال تلوار ماری کہ اوہدی تلوار اگوں ٹٹ گئی۔ اوہدی تلوار تے جس ٹائم وجی، اوہدی تلوار ٹٹ گئی۔ اچھا، ہن اس بندے دا اگوں سوال ایہہ سی، اوہنے کہیا، "تے میری ہن تلوار ٹٹ گئی آ، اگر توں اینا بہادر آ، میں تینوں دیکھدا واں، تیرے کول میں اک چیز منگدا، توں مینوں دے۔" اوہنے کہیا، حضرت علی نے فرمایا، "منگ۔" اوہنے کہیا، "مینوں اپنی تلوار دے ہاں ذرا، فیر میں تینوں دساں کداں جنگ کری دی۔" آپ نے بغیر سوچے سمجھے آپ نے ایسے طرح تلوار اپنی پھڑی، اوہدے حوالے کر دتی، کہندے کہ "ایہہ لے میری تلوار۔" اچھا، اوہ بندہ بجائے جنگ کرن دے، اوہ تسلسل چ پے گیا، اوہ سوچ دے وچ پے گیا۔ اوہنے حضرت علی تے سوال کیتا کہ اے علی رضی اللہ تعالیٰ عنہ، ایہہ دسو کہ تیری میری تے جنگ ہو رہی آ، تینوں وی پتہ وا کہ ہتھیار نال اسیں لڑنا وا اور مین ہتھیار اپنا ایہہ آ، تے میں تیرے کولوں تلوار منگی، تسیں بغیر ایہہ سوچے کہ مینوں زیر کر دے گا یا مینوں نقصان پہنچائے گا یا جنگ جت جائے گا، تسیں مینوں تلوار دے دتی، میں ایہدی وجہ جان سکدا؟ تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ ایہہ گل میری کن کھول کے سن لئیں کہ اج تک اسیں کدی چھیتی کتے سوالی نوں، بلکہ اسیں اج تک جیہڑے سوالی نے سوال کیتا نا، اسیں اوہنوں خالی نہیں بھیجیا۔ توں میرے کول سوال کیتا وا، توں چیز منگن دی آفر کیتی، تے میں اس توں ودھ اللہ دا شکر ادا کسے چیز تے نہیں کر سکدا کہ اللہ پاک نے مینوں دین والا بنایا وا، کوئی وی چیز آ۔ یعنی کہ آپ نے اس چیز نوں دسیا کہ جیہڑا دین والا ہتھ آ یا دین والے کم آ نا، ایہہ بہت ہی اعلیٰ وا۔ اسے واسطے میں اپنی اج دی ویڈیو فطرانے والے لوکاں واسطے بنائی کہ عید آؤنی یار، جلدی کرو۔ ساریاں نوں، میرے بھراواں نوں، ویراں نوں ایہہ میری ریکویسٹ آ کہ جنہے جنہے دینی آ، لوک منتظر بیٹھے یار تہاڈے، اور اوہناں نے وی کچھ نہ کچھ لیاؤنا وا چھیتی۔ اور نیکی دے کم چ ہمیشہ جلدی کرو اور اللہ دا لکھ شکر نال ادا کرو کہ اللہ نے تہاڈا دین والا ہتھ بنایا اے، ہتھ بنایا وا۔ اور ایہہ تہانوں نہیں پتہ کہ آؤن والے وقت وچ تہاڈا اج دا 1 روپیہ خرچیا ہویا کنے کروڑاں نالوں بہتر آ، اوہناں نالوں کہ جیہڑے تہاڈے ضائع ہو چکے آ۔ تے صرف میری اسے واسطے اج دی ویڈیو سیگی کہ میرے دوست، ویر، بھرا، فطرانہ جلدی توں جلدی دے دیو۔ اور میں اس چیز دی امید کردا کہ میرے دیکھن والے جیہڑے دوست آ، اوہ میری گل سن کے اوہناں نوں ضرور اچھی لگے، گل ای اچھی آ، اوہ ضرور اس گل تے عمل کرن گے، جلدی فطرانہ دین گے۔ اور مینوں کمنٹ سیکشن دے وچ دس وی دیا کرو کہ میری ویڈیو کیسی اچھی آ رہی، کیونکہ میں اگلی ویڈیو فیر پاؤنی ہوندی تے میں تہاڈے، کیونکہ کوئی وی گلوکار ہووے، کوئی جیہڑا وی اس نظام دا بندہ نا، اوہ صرف داد دا بھکھا ہوندا، سانوں کوئی لالچ نہیں ہور۔ اسیں گلاں کردے آں صرف اس لئی کہ تہاڈے تکر پہنچائیے اچھیاں گلاں۔ اور مینوں ایہہ وی لالچ نہیں کہ بہت زیادہ لوک ویکھن، کمنٹ کرن۔ کمنٹ دا مقصد ایہہ ہے کہ میں ایہہ گل دے وچ خوشی محسوس کراں گا کہ میریاں چنگیاں گلاں لوکاں تک پہنچ رہیاں وا۔ تے میرے نویں ویکھن والے دوست جیہڑے، میرے چینل نوں سبسکرائب ضرور کریو اور اپنے لالے وقار نوں دعاواں چ یاد رکھیو۔ تے دوستو، اسے نال ای اج دی میری ویڈیو جیہڑی آ، اوہدی میں اینڈ کردا واں۔ اور میں فیر دوبارہ ایہہ گل کہواں گا کہ ضرور تر ضرور چھیتی توں چھیتی فطرانہ جیہڑا لوکاں نوں دوو، کیونکہ لوک وی اپنیاں ضرورتاں پوریاں کر سکن۔ اللہ دی ذات پاک تہانوں توفیق عطا فرمائے۔ اللہ دی ذات پاک تہانوں ہمیشہ شاد آباد تے خوش رکھے۔ اور میرے واسطے وی دعا کرو کہ اللہ پاک میرے تے اپنی رحمت رکھے۔ سارے دوستاں نوں میری طرفوں السلام علیکم۔